نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر صحابہ دا جرمت اجتباع صحابہ بیٹھے ہوئے نے نبی کریم نے ویکھا کہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اپنی والدہ دے نال تشریف لے کے آ رہے حضرت انس دی والدہ رو رہیاں تے آپ بھی رو رہے نبی کریم نے فرمایا کیوں پہ رون دیو عرض کی تھی یا رسول اللہ انس یتیم ہو گیا ہے ادا باپ دنیا تو چلا گیا ہے تے ادا سرتے ہون کون والی ہے کون ادا والی بنے گا تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے حضرت انس دا بچپنے تے پکڑ کے سینے نال لگایا تو حضور نے فرمایا کہ رونا انا ولیہم فی الدنیا والآخرہ کہ ہویا جے ایدہ ولی کوئی نہیں میں محمد ایدہ دنیا وچ بھی ولیاں تے ایدہ آخرت وچ بھی ایدہ ولیاں پتہ چلیا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا وچ بھی ولی نے تے آخرت وچ بھی ولی نے اور یاد رکھیا جے کہ لفظ ولی دے 18 تقریباً معنی نہیں مختلف معنی جنہوں دے وچوں چاند ایک دو دا میں ترجمہ کر رہا ولی دا معنی مددگار ولی دا معنی ناصر مدد کرنے والا وارث نگہبان دوست اللہ دا یار اے ولی دے معنی نے تو معلوم ہویا کہ اللہ نے فرمایا کہ اللہ بھی ایمان والیاں دا ولی ہے تے رسول نے بھی دسیا کہ میں ایمان والیاں دا ولی ہاں اور ایتھے نہیں اگلے مقام تے اللہ نے اسی طرح ایک اور جگہ تے فرمایا پڑھا قرآن جے سارے بولو سبحان اللہ آواز تھوڑی ہے ہاتھ بھی تھلنے جلدی میں کہہ دو گلہ سنا کے اجازت چاہنی ہے سارے انج ہاتھ کھڑا کر کے اچھا جا بولو سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم اللہ کریم نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون اللہ نے فرمایا میں بھی تو آڈا ولی ہوں میرا رسول بھی ولی ہے اللہ نے فرمایا اللہ بھی ولی ہو دا رسول بھی ولی ہے اللہ فرمایا میں تینوں دسنا چاہنا ہوں کسے ولی نو مندہ نہ بولی کیونکہ اللہ بھی ولی ہے او دا رسول بھی ولی ہے اللہ بھی ولی ہو دا رسول بھی ولی ہے اگلے مقام تے اللہ نے فرمایا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور اللہ نے فرمایا میں ایمان والیاں دا ولی آئی انہوں اندھیرے چو نکال کے نور دی طرف روشنی دی طرف لے کے جانا آئی گرامی قدر حضرات اللہ نے دسیا اللہ بھی ولی ہے اور اللہ نے اپنے ولیاں دی شان چ قرآن اندر ایک اور جگہ تے ارشاد فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ نے فرمایا جڑے میرے ولی نہیں انہوں نے کوئی خوف نہیں انہوں نے کوئی حزن نہیں انہوں نے کوئی غم نہیں اللہ نے دسیا میں بھی ولی ہوں میرا رسول بھی ولی ہے تے جڑے میرے ایمان والے ولی نہیں انہوں نے کوئی خوف نہیں کوئی پریشانی نہیں پتہ چلیا اللہ بھی ولی ہوتا رسول بھی ولی تے ولیوں نے کوئی خوف نہیں ولی دا مانا مددگار ہے ولی دا مانا دوست ہے ولی دا مانا نگہبان ہے ولی دا مانا وارث ہے جدو وارث دی واری آئی تے اللہ نے قرآن دے اندر ارشاد فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون تلک الجنت التي نورث من عبادنا من كان تقيا
فرمایا اللہ بھی ولی ہے تے او دا رسول بھی ولی ہے، اور نال ہی فرمایا جڑے اللہ دے ولی نے انہاں نو کوئی خوف نہیں، انہاں نو کوئی حزن نہیں، اور ایتھے گل نہیں روکی، فرمایا اولئک هم الوارثون الذین یرثون الفردوس۔ اللہ نے فرمایا جڑے اسی کوئی فوت ہو جاوے یا اپنے باسے کسی دے دنیا تو جامن تو بعد دعا کرنا یا اللہ انہوں جنت الفردوس وچ جگہ عطا فرمائی، یا اللہ انہوں جنت الفردوس دیں، تو اللہ نے فرمایا جڑی جنت الفردوس تو مانگنا ہے میں اس جنت الفردوس دا وارث اپنے نیک ولیاں نو بنا دیتا ہے، اپنے ولیاں نو ایدہ وارث بنا دیتا۔ ہن میرا دل کرتا میں ایدہ ترجمہ حضرت سخی سلطان باہو دے کلو کرا کے دیما جا سارے بولو سبحان اللہ، اچھا بولو یار سبحان اللہ۔ حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ قلم اٹھائی تے آپ فرما دینے عامل مرشد اے بھیا ساہوے جڑا تو بھی وانگن چھتے ملے تھی کر دے بیچیتا بچ ذرہ میل نہ رکھے ساکھویا یوتے میرا مرشد واسے تے میں نو رکھے ہوئے نگاہ دے مرشد ایسا ہوئے باہو جڑا لولو دے بچ ویسے ہوں، مرشد ایسا ہوئے باہو جڑا لولو دے بچ ویسے۔ جلدی جلدی نہ بس گل سنا کے تے اجازت چاہواں، اللہ نے انہاں نو کنج دا وارث بنایا، دنیا وچ بھی انہاں دی سرداری تے آخرت وچ بھی انہاں دی سرداری ہے۔ اللہ دے ولی حضرت ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ بلخ شہر دے بادشاہ اتھو دے رہنے والے، وقت دے بادشاہ انہاں دی ایک نکرانی غلامنی انہاں دا روز بستر تیار کر دیئے، بستر دے اتے بعض روایتہ مل دیئے، کوئی آخدہ کہ منہ دے حساب نال پھلان دیئے پتیاں لگا کے بستر سجایا جاندہ، کوئی انج کہندے کہ بڑا نرم بستر، اس بستر دی تیاری پہ کر دی تے او جڑی روز عورت او نوکرانی او لونڈی او بستر سجان دی، ایک دن بستر سجا رہی تے ویکھیا کہ ہجے بڑا وقت بادشاہ دے سومن چا آون چا اتنا نرم تے ملائم بستر تے کیوں نہ ایک باری میں اے دی اتے سو کے ویکھا کتنا کو سرور آندہ ہے، میں لیٹ کے ویکھا او جی میں اتے لیٹی تے او دی اکھ لگی تے او سو پئی، او دی انج دی اکھ لگی کہ انہوں خبر ہی نہ ہوئی کہ بادشاہ کیڑے ویلے آ گیا۔ بادشاہ نے آیا نہ تے آکے بیٹھا تے بادشاہ نے جلاد نو حکم دیتا کہ انہیں نہ فرمانی دیتی، بادشاہ دے نوکر رو کے بادشاہ دے بستر دے ستی ہے، جلاد نو حکم دیتا کہ آکے انہوں مارے، جلاد نے انہوں مارنا شروع کر دیتا، انہوں کوڑے پہ وجہ دینے تو جدو انہوں کوڑے وجہ نا تے اس ستی پئی نو کوڑے وجہ لے تے اور رون لگ پئی تے اچانک او دی آنکھ کھلی سی تے انہوں سمجھ نہ آوے کہ میں نو مار کیوں پہ رہی ہے، جدو انہوں سمجھ آوی نا کہ میں بادشاہ دے بستر تے لیٹی گا تے تاں میں نو مار پہ رہی ہے، اس وجہ تو میں نو مار پہ رہی ہے، انہیں رون دی بجائے مسکرانا شروع کر چھڑیا ہے۔ نوجوانوں بادشاہ انہوں بول کے آنکھ دا تینوں مار پہندی ہے تو مسکرانی ہے، حالانکہ تینوں رونا چاہیے ہے، مار کھا کھا کے تو کیوں مسکرا رہی ہے، تو نکرانی بول کے آنکھ دیئے بادشاہ میں حسنی تاں ایدے اتے میں چند گڑیاں آکے لیٹیاں، اس لیٹن دی سزا میں نو آپ ہی مل دی ہے، میں نو اتنی مار پئی پہ رہی، بادشاہ تو تے ساری زندگی دے اتے لیٹ دا رہا ہے،
ہسنی تاوا میں 2 گھڑیاں لیٹیاں اتنی مار پئی ہے تو ساری زندگی اس بستر تے لیٹیاں ہے ہسنی تاوا تیرا کل قیامت والے دن کی بنے گا میں 2 گھڑیاں لیٹیاں تے اتنی مار پئی ہے تینوں تو ساری زندگی ہوگی اس بستر تے سن دیا تیرا کی بنے گا بادشاہ دے ایک گل دل تے اثر کی تھی بادشاہ ہن ساری رات ستا نہیں اچانک بادشاہ جاگ دے رات دا وقت ہے تو کسی نے نہ چھات تو چلن دی آواز آ رہی بادشاہ بول کے آخدہ کہ میں ویکھا نہ کہ کیڑا میرے محل دی چھات دے اتے اس وقت رات دے پچھلے پیر دوڑ رہے ہیں بادشاہ نے اپنی کھڑکی دے بچ اپنا چہرہ باہر نکال لیا تے اتے والا بے کے آخدہ ہے میرے محل دی چھات دے اتے کون دوڑ رہا ہے تے بڑی عجیب و غریب مخلوق نے سر تھلے کیتا تے بول کے آکھا بادشاہ ساڑا اونٹ گواچ گئے تے اسی اونٹ پہ لبنے ہاں تے بادشاہ بول کے آخدہ کدے اونٹ گواچے بھی محل دیاں چھتا تے لب دینے اس عجیب جی مخلوق نے اگے جواب دے کہ آکھا بادشاہ تینوں آئی دسنا چاہنیاں جے اونٹ گواچ جان تے محل دی چھت تو نہیں لب دے تے رب بھی ان نرم بستریاں تے لیٹ کر نہیں لب دا رب انج نہیں تینوں ملنا بادشاہ دے اگے نوکرانی دی گل دل دے اثر کیتا ہن اے دی گل سن کے بھئی انہیں بھی دل دے اثر کیتا وقت گزرتا رہا اپنے تخت بیٹھا تے ایک فقیر بادشاہ ایک بابا ٹریا ٹریا اللہ دا درویش آیا نا تے بادشاہ نو بول کے آخدہ بادشاہ تیرا محل نو کہندہ تیرا جڑا مسافر خانہ ہے نا اے میں نو چنگا نہیں لگا بول کے بادشاہ آخدہ میرے بڑے بڑے نے اتنے پیسے لگا کے انہوں تیار کیتا تو انہوں مسافر خانہ کہہ رہے ہیں تو انہوں کیوں انجا آکے وہ بول کے آخدہ بادشاہ اس تخت تیرے بیٹھن تو پہلا کون بیٹھ دا سی بادشاہ بول کے آخدہ میرے تو پہلا میرا باپ بیٹھ دا سی وہ فقیر بول کے آخدہ تیرے باپ تو میں پہلا کون اس تخت بیٹھ دا سی بادشاہ بول کے آخدہ میرے باپ تو پہلا میرا دادا بیٹھ دا سی وہ فقیر بول کے آخدہ تیرے دادے تو میں پہلا اس تخت کون بیٹھ دا سی بادشاہ بول کے آخدہ میرا پردادا بیٹھ دا سی وہ فقیر بول کے آخدہ 10 کتھے تیرا پردادا 10 کتھے تیرا دادا 10 کتھے تیرا باپ بادشاہ جے تیرے بڑے بڑے نہیں نہ رہے جے اوٹر گئے نے تیرا نہ تو بھی نہیں اے مسافر خانہ اتھے کوئی آیا تو کوئی گیا اتھے کسے پکے ڈیرے نہیں لانے اتھے کہنے پکے آنی رہنا گرامی قدر حضرات اپنی تقریر دے آخری الفاظ بس توجہ رکھے آجے اگے نوکرانی دی گل دل تے اثر کیتا پھر اس عجیب و غریب مخلوق نے آکھا کہ رب نرم بستریاں تا لیٹ کے نہیں لبدا تیسری گل کہ دنیا کا چلنے چلی دا نام مسافر خانہ ہے بادشاہ دے 3 گلہ نے دل تے اثر کیتا گرامی قدر حضرات بادشاہ دے گلہ نے دل تے اثر کر لے آئے بادشاہ نے بادشاہی چھڑی ہے بادشاہ فقیری دے روپ دے اندر آگیا اپنا بادشاہی والا شاہی لباس اتار گئی او پھٹی پرانی گدڑی پا لئی کہندہ میں ٹر چلا جنہیں بادشاہی لینی آیا کے سام لبیں منو اے بادشاہی نہیں چاہی دی بادشاہ ٹریا ٹریا باہر جنگلہ دے اندر آگیا گرامی قدر حضرات وقت گزردہ رہا او جڑا بادشاہ اپنی بادشاہی چھڑ کے آیا سی او دا وزیر تخت بے کے بادشاہ بن گیا او جڑا وزیر بادشاہ بنے آسی او دا بھی اس دریاد کولوں گزر ہویا ہے ادھروں اے بادشاہ دریاد کنارے دے بیٹھا ہے ابراہیم بن آدم بے کے اپنی گودڑی نو سوئی دے نال پہ سیندے بادشاہ بول کے کہندہ جے بادشاہی نہ چھڑ دا اج ایک گدڑیاں بے کے نا سیندہ اج بادشاہی لباس اندر بیٹھے آئیوندہ ابراہیم بن آدم نے جڑے ہاتھ وچ سوئی انہوں پکڑ کے دریاز اندر گرا دیتا ہے بول کے آخدن مچھلیوں میری سوئی بار لے کے آیا جے کو مچھلی بار نکلیو نمود اندر سونے دی سوئی رکھی ہے ابراہیم بن آدم بول کے آخدن سونا دے میں پیچھے چھڑ آیا بادشاہی پیچھے چھڑ آیا
او جڑی میری لوہے دی سوئی ہے میں یاد آ گئی مچھلیاں دی سردار نے منہ دے اندر لوہے دی سوئی لے کے جدو پار آئی ہے ابراہیم بن ادم نے اپنی سوئی پکڑی ہے اس وقت بادشاہ نے مخاطب ہو کے کہندے نے بادشاہ سچی دسی او بادشاہی چنگی سی یا آ بادشاہی چنگی بول کے آختے ہیں او بادشاہی چنگی ہے کہ اے چنگی ہے مچھلیاں بھی گلاں من دی ہیں آ بادشاہی چنگی ہے گرامی قدر حضرات اے اللہ والے نے اللہ دے بندے نے انہاں اپنی مہماری سارا کچھ چھڑیا سارا کچھ ختم کیتا دنیا تو قطع تعلق ہو کے او دے نال تعلق جوڑیا اسی کہنے ہیں نا بلیاں دے کول جاننے ہیں تو لوگ کہنے ہیں کیوں جان دے ہو کی بجائے اللہ تے ہر جگہ تے سندا ہے انہوں کہنا اے چاہنے ہیں چلیا اللہ سندا ساریاں دی من دے اپنے پیاریاں دی ہے یا آسان کر کے آکھاں اے اللہ دے جڑے ولی نے اے اللہ دیاں من دینے جدو اے اللہ دیاں من دینے پھر اللہ انہ دیاں من دا ہے